انشاءاللہ میں نے یقین ہے سٹیٹس بن جانے نے تے اے جملہ وائرل ہو جانا ہے محرم دے اندر کم از کم 30 دن تے جملہ چلے گا اللہ دی رحمت دے نال تساں گواہی پانی ہے اس محبت نال تے اخلاق نال گواہی پانی ہے کہ پوری دنیا تے جملے وائرل ہو جان کل صحابہ جنتیگن ساڈا ایمان ہے ہر صحابی نبی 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 کل صحابہ جنتیگن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہے ایک بے ایمان نے جناب ممبر دے پچھے چھپے ادھر میرے عمر مسلح تے کھڑے نے قرآن پاک دی تلاوت شروع کیتی ہے قرات شروع کیتی ہے اللہ کو اقبلہ انہیں حملہ کیتے ہیں زیر ناف حملہ کیتے ہیں میرے عمر زمین تے گر لگے نے ایج گردیاں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ دا بازو پکڑے حیا کر ملنگا حلالی دا کم نہیں حیا کرے او جہلا حلالی دا کم نہیں ماواں دے شکوے حرامی کریں دیں کی زندگی میں علم میں عمل میں برکت عطا فرمائے مقرر ذیشان خطیب پاکستان وکیل صحابہ و اہل بیت حضرت مولانا قاری احمد حسن شاجی صاحب ذرا جو احباب ادھر بیٹھے ہیں سامنے آ جائیں قریب ہو جائیں آپ احباب دور ہو کے نہ بیٹھیں قریب ہو کے بیٹھیں اور اپنے جاگنے کا بیداری کا ثبوت دیں قرآن کریم کی آیات پڑھی جائیں گی احادیث پڑھی جائیں گی صحابہ و اہل بیت پہ آپ کو اشعار بھی سنائے جائیں گے تو آپ سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ کی آواز آپ کی آنی چاہیے آئے گی نا انشاءاللہ بیدار ہو کے بیٹھنا اللہ تعالیٰ آپ احباب کو جزائے خیر عطا فرمائے أَلَمْ تَرَ كَيْفَ ضَرَبَ اللَّهُ مَثَلًا كَلِمَةً طَيِّبَةً كَشَجَرَةٍ طَيِّبَةٍ أَصْلُهَا ثَابِتٌ وَفَرْعُهَا فِي السَّمَاءِ تُؤْتِي أُكُلَهَا كُلَّ حِينٍ بِإِذْنِ رَبِّهَا وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَذَكَّرُونَ أو كما قال الله تعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما
گلی گھوندی مدینے دی ٹرن دا تاں مزا آوندا گلی گھوندی مدینے دی ٹرن دا تاں مزا آوندا اے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزا آوندا اے سینہ ممبر نالوں دا سبز گنبدی دی چھاں ہوندی اے سینہ ممبر نالوں دا سبز گنبدی دی چھاں ہوندی اساں مدتاں دے سجدیاں نوں ٹھرن دا تاں مزا آوندا گلی گھوندی مدینے دی ٹرن دا تاں مزا آوندا اے موت تمہیں نہیں ڈردا موت تے ایک دن آنی ہے قبر ہووے بکی اندر قبر ہووے بکی اندر مرن دا تاں مزا آوندا قبر ہووے بکی اندر مرن دا تاں مزا آوندا گلی گھوندی مدینے دی ٹرن دا تاں مزا آوندا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد سیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر اس عظیم عنوان تے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی سیرت اور شہادت دے حوالے نال مل بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے مسجد امام و خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری شیف اللہ توحیدی صاحب اور اس مسجد دے روح رواں پیارے بھائی محترم محمد یاسر بٹ صاحب دیگر احباب معاونین نمازی جماعتی احباب اہل محلہ اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اسلامی سال دا آغاز ہو چکے ہے مغرب دی نماز تو بعد 2 محرم الحرام شروع ہوگی یعنی 8 دن یکم محرم الحرام دا اس سال دا آغاز یعنی اسلامی سال دا آغاز اسلامی شہادتاں دی داستان تو ہوندا ہے ویسے تے اسلامی تاریخ دے اندر اسلامی تاریخ دا جڑا ورقہ بھی پڑھیے ہر اسلامی تاریخ دے اندر کسے نہ کسے شہید دا خون نظر آندا ہے ان شہداء دے اندروں مراد مصطفیٰ دماد علی المرتضیٰ انتخاب خدا کرشا بس ٹھیک انتخاب خدا سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت
اسلامی تاریخ دے اوراق دے سنہرے الفاظ دے نال لکھی گئی. ایک بات شروع دے اندر کرنا ضروری سمجھنا، ہر مسجد دے اندر نماز تو بعد دے اذکار دے کیلنڈر اور فلیکساں لگیاں. انہاں فلیکساں تے فجر دی نماز تو بعد دے اذکار دے اندروں ایک ذکر اور ایک دعا جڑی نبی پاک نے دسی، وہ دعائے اللہم انی اسألک علما نافعا. اللہ میں تیرے کو سوال کرنا نفع دین والے، بولو نفع دین والے، ایک باری بولو، میں بڑی وڈی گل سمجھانی. اللہم انی اسألک علما نافعا. اللہ میں تیرے کو سوال کرنا مینوں جڑا تو علم عطا کریں وہ نفع مند ہوئے. یہ دعا تو پتہ چلتا ہے کہ کئی علم ایسے نے جڑے بندے واسطے نقصان دے بھی، سارے علم بندے واسطے نفع مند ہو سکتے. اس واسطے دعا کردیا رہنا چاہیے، تھوڑا علم ہوئے بہتا ہوئے اللہ اس علم نو نفع مند بنا دے. ایسا علم جڑا بندے واسطے نفع مند نہ ہوئے وہ پھر بندے نو قبر دے عذاب دا منکر بنا دیندا ہے، وہ پھر بندے نو صحابہ دا گستاخ بنا دیندا ہے. جس علم دے اندر نفع نہ ہوئے وہ علم بندے نو اہل بیت دا گستاخ بنا دیندا ہے. جس علم دے اندر نفع نہ ہوئے وہ علم بندے نو رب دی ذات دا انکاری بنا دیندا ہے. کئی ملحد پیدا ہو گئے نے کہندے رب دی ذات دا وجود ہی کوئی نہیں. بہتے پڑھ کے رب دی ذات دا منکر بن گئے، قرآن دے انکاری، حدیث دے انکاری، صحابہ دے گستاخ، قبر دے عذاب دے انکاری. ایسا علم نفع مند ہو سکدا؟ میرے بھائی سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو، چھوڑا علم ہے بہتا علم ہے، اگر تہاڈی زندگی جمدر عقیدہ توحید ہے، نبی پاک دی محبت ہے، اہل بیت دا پیار ہے، صحابہ دا احترام، رب دی ذات نو من دیو، آخرت تے یقین رکھ دیو، قرآن پاک دا ادب کر دیو، اللہ دے ولیاں دا احترام کر دیو، اللہ دی قسم اے علم ہی کافی ہے. بہتیاں کتاباں پڑھن دی ضرورت کوئی نہیں. جڑیاں بہتیاں کتاباں پڑھ کے صحابہ دا گستاخ علم بنا دے، ایسا علم چاہیدہ اے ویکھیا نہیں. اے کچھ عرصہ پہلے اچھے فیصلہ بات دے ایک مردود جدے آج کل ٹک ٹاک تے بڑے جناب کلپ وائرل ہو رہے نے، وہ ایڈا پڑھ گیا سی جدوں بھی وہ کلپ بناندا سی، ریکارڈنگ کراندا سی، کسی نہ کسی صحابی دی گستاخی کردا سی. ایسے علم دا فائدہ او مردود مر گیا ہے، مرن تو بعد بھی وہ دیتے لعنتاں پیندیاں پیاں نے. صحابہ دا گستاخ کدی سچا مسلمان ہو سکدا نہیں ہو سکدا، کیونکہ جنہ بھی دین ساڑھے کولے موجود ہے وہ دین پہنچان والے کون نے؟ صحابہ. ایک باری بولو خاں کون نے؟ اچھی بولو کون نے؟ ذرا گوڑے چھڑ کے بیداری نال جرت نال بولو، صحابہ تے نوکر بن کے بولو، ساڑھے تک سارے دا سارا دین پہنچان والے کون نے؟ صحابہ. وہ تے مر گیا مردود، ایک ہور دی نسل وچوں پیدا ہو گیا جہلم دا، وہ بھی جدوں آندے کوئی نہ کوئی ایسی بات کڑ کے اپنی مطلب دی حدیث وچوں لے آ کے لوگاں دے سامنے پیش کر دے جس کے اندر صحابہ دی گستاخی ہوئے. اللہ دی قسم ایسا علم نفع مند نہیں ہو سکدا. اب پڑھے لکھے نوجوان یونیورسٹی کے اندر پڑھن والے، کالجاں دے اندر پڑھن والے، انہوں بڑا دے فالور نے، بڑے چان والے نے، لیکن میں ایک درخواست کراں گا اور جڑا علم صحابہ دا گستاخ بنا دے وے او علم نہیں. علم او ہوئیے جس علم دے اندر ہر بندے دا احترام ہوئے، جس علم دے اندر اہل بیت دا احترام ہوئے، صحابہ دا احترام ہوئے، قرآن دا احترام ہوئے، قبر دے عذاب دا بندہ منن والا ہوئے، اور آخر نو بندہ منن والا ہوئے، رب دی ذات دا منن والا ہوئے. او علم نفع مند ہے.
آئیے خراب صحابہ ہی نے جنہ ساڑھے تک دین پہنچائے، جنہ ساڑھے تک اسلام پہنچائے، اور اللہ تعالیٰ نے اصحاب محمد نو قرآن پاک دے اندر شجراتن طیبہ کیا ہے، یعنی پکیزہ درخت اللہ تعالیٰ نے اصحاب محمد نو کیا ہے۔ لو سنیا جی اللہ دا قرآن تو اڈا امام تادہ ہوئے غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ بولو ذرا ہمت نال صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبہ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء تؤتی اکلہا کل حین بإذن ربکا ویضرب اللہ الامثال للناس لعلکم یتذکرون۔ اللہ فرماندے نے سونے ہو کیا تسی ویندے نہیں، اللہ تعالیٰ تواڈے سامنے ایک مثال بیان کر دینے، کلمتن طیبہ، فرمایا پکیدہ کلمے دی مثال بیان کر دینے۔ نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تن والے قرآن پاک دے ان الفاظ دی تفسیر مفسرین کلمتن طیبہ دی لکھ دینے، ایدے تو مراد اسلام ہے، ایدے تو مراد کلمہ ہے، لا الہ الا اللہ والا کلمہ۔ تے اگے اللہ فرماندے نے وَقَدْ كَشَجَرَةٍ كَلِمَةٍ كَشَجَرَةٍ طَيِّبَةٍ، فرمایا اللہ تعالیٰ مثال بیان کر دینے پکیدہ درخت دی۔ پکیدہ درخت تو مراد نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ نے اللہ اکبر اللہ کیویں حضرات توجہ کرنا، میں تواڈے سامنے بات سمجھانا چاہنا۔ نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، نبی پاک نے صلاۃ و سلام دی مجلس سے تے آپ نے صلاۃ و سلام فرما دینے میرے صحابہ ایک ایسا درخت ہے کہ جدیاں جناب جڑاں زمین دے اندر نے تے ٹانی آسمان دے اندر نے، اس درخت دی مثال مسلمان دی مثال ہے، اور ابن خبام دے اندر نبی پاک فرماندے نے اس درخت دی مثال مومن دی مثال ہے۔ تے میرے پیغمبر صلاۃ و سلام فرماندے میرے صحابہ دسو نا او کیڑا درخت ہے؟ میرے پیغمبر صلاۃ و سلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کر دینے، اس مجلس کے اندر حضرت ابو بکر بھی تشریف فرما سن، حضرت عمر بھی تشریف فرما سن، سیدنا حضرت ابو ہریرہ بھی تشریف فرما سن، تقریباً کبار صحابہ 10 صحابہ بیٹھے سن۔ تے میرے دل کے اندر خیال آیا اس سوال دا جواب کھجور دا درخت ہے، لیکن میں سوال دا جواب نہیں دیتا، جتھے وڈے بیٹھے ہون اوتھے چھوٹیاں دے بولن دی ضرورت۔ نبی پاک دے صحابی نے کہنے نے مینوں جواب دا پتا سی، سوال دے جواب دا پتا سی، لیکن میں بولیا نہیں بولیا۔ اللہ صحابہ نے اللہ دی قسم ادب بھی سکھا دیتا ہے، احترام بھی سکھا۔ ایویں بے ایمان روڑا پاندے نے کہ صحابہ دے آپس دے اندر اختلافات تھن، اور جڑے صحابہ ایک دوسرے دا ایڈا ادب کر دے سن، وڈے بیٹھے ہون تے چھوٹے بول دے نہیں سن، انہاں دے دلاں دے اندر ایک دوسرے دا کتنا احترام ہوئے گا، کتنی محبت ہوئے گی۔ غور کرنا، رحمت کائنات نے صلاۃ و سلام دے صحابی فرماندے نے، آپ فرماندے نے او دسو نا کیڑا درخت ہے؟ فرماندے نے مینوں جواب دا پتہ بھی سی پھر بھی نہیں میں بولیا۔ صحابہ کہن لگے سونیو سانو تے نہیں پتا تسی دس دیو۔ فرمایا او جڑا درخت کھجور دا درخت ہے، اسے درخت نو اللہ تعالی نے قرآن پاک دے اندر بیان کیتا، فرمایا علم تارا کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء۔
فرمایا او درخت ایڈا سونا درخت او دیاں جڑاں زمین دے اندر نے تے ٹانیاں آسمان دے اندر نے تے رب دے حکم دے مطابق او پھل دیندا رہندا ہے. ایدی تفسیر مفسرین لکھ دے نے جویں جویں دین دسدا گئے اوویں اوویں صحابہ عمل کر دے گئے نے. اے صحابہ دیاں زندگیاں اللہ نے سایہ مبارکہ دے اندر بیان کیتیاں نے. ایک اور مثال لیجیے اللہ دے قرآن دی. اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. صدقے جاواں ترجمہ سنیا دے امام تازہ ہوئے فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے تے والذین معہ جڑے میرے پیغمبر دے نال آ کے رل گئے نبی پاک دا کلمہ پڑھ لیا آپ دی صحبت اختیار کر لی. فرمایا کافراں واسطے نرم سخت نے تے آپس دے اندر نرم نے. کافراں تو نفرت کر دینے تے آپس دے اندر محبت کر دینے. آپس دے اندر محبت دی مثال تانوں سناواں میں دو جملیاں دے اندر. بیٹی عمر دیے تے بیوی نبی پاک دیے. بیٹی نبی پاک دیے تے بیوی حضرت علی پاک دیے. تے بیٹی علی پاک دیے تے بیوی حضرت عمر پاک دیے. اللہ دی قسم صاحب اہل بیت دی محبت سمجھن واسطے اے جملہ ہی کافی ہے. بیٹی عمر دیے تے بیوی نبی پاک دیے. بیٹی نبی پاک دیے تے بیوی علی پاک دیے. تے بیٹی علی پاک دیے تے بیوی عمر پاک دیے. رحماء بینہم مسند احمد دے الفاظ مستدرک الحاکم دے الفاظ نے. سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ ایک دن چل دے حضرت علی رضی اللہ عنہ دے کول آئے. آ کے کہندے نے علی جی میں تواڈی بیٹی دا رشتہ لین واسطے آیا ہاں نکاح دا پیغام لے کر کے آیا. تے حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے امیر المؤمنین میں تے اپنی بیٹی دا نکاح اپنے بھتیجے عبداللہ بن جعفر دے نال کرنا چاہنا ہاں. تے حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے علی جی مینوں ہور کوئی وجہ نہیں تواڈی بیٹی نال نکاح کرن دی بس اکو وجہ ہے میں نبی پاک علیہ السلام دی زبان پاک وچوں سنیے رحمت کائنات السلام نے فرمایا قیامت والے دن سارے رشتے ٹوٹ جان گے سارے تعلق ٹوٹ جان گے. قیامت والے دن میرا تعلق بھی قائم رہے گا تے میرا رشتہ بھی قائم رہے گا. اس واسطے میں تواڈے کولوں تواڈی بیٹی ام کلثوم دا نکاح لین واسطے آیا رشتہ لین واسطے آیا. سیدنا علی رضی اللہ عنہ نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح سیدنا حضرت فاروق آدم رضی اللہ تعالی عنہ دنل کر دیتا. پھر قرآن سچ کہندا ہے نا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم رحماء بینہم. اس بات تے فقیر پورے پاکستان دے اندر کہندا پھر دے شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن.
شک نہ کر صحابہ تے ویڈیو کیمرہ لگیے ریکارڈ گندی پئی ہے تواڈا پیغام ہر سال پوری دنیا تے جاندے اج بھی مسجد عثمان دے اندروں صحابہ دے منن والیاں دی محبت دا پیغام پوری دنیا تے جائے شک نہ کر صحابہ تے گک چار یار گن سونے کملی والدے او سونے دی رشتے دار گن سونے کملی والدے او سونے دی رشتے دار گن اے شگرد آپ دے آپ خود بڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے اے شگرد آپ دے آپ خود بڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والد او سونے رشتے دار گن شک نہ کر صحابہ تے حق جار یار گن سونے کملی والد او سونے رشتے دار گن اگر تواڈا بھی ایمان میرے والا تے مل کے پڑھو نا شک نہ کر صحابہ تے حق جار یار گن سونے کملی والد او سونے رشتے دار گن روغما بینکم پڑھ ترا قرآن وچ روغما بینکم پڑھو نا روغما بینکم سجا چکے روغما بینکم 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 پڑھ درا قرآن وچ ایڈی شان والے آمد شک نہ کر ایمان وچ تے وصال نال مصطفیٰ دے گئے گزار ہیں تے وصال ہاں شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والد او سونے رشتے دار گن انشاءاللہ میں نے یقین سٹیٹس بن جانے نے تے اے جملہ وائرل ہو جانا ہے محرم دے اندر کم از کم 30 دن تے جملہ چلے گا اللہ دی رحمت دے نال تساں گواہی پانی ہے اس محبت نال تے خلاف نال گواہی پانی ہے کہ پوری دنیا تے جملے وائرل ہو جان کل صحابہ جنتی گن ساڈا ایمان ہے ہر صحابی نبی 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 کل صحابہ جنتی گن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہے اے مدنی نال میرا دل کردہ تواڈی محبت ویکھ کے دوبارہ پڑھا کل صحابہ جنتی گن ساڈا ایمان گئے کل صحابہ ہاتھ چوکے گواہی پاؤ کل صحابہ جنتی گن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں سونے کملی والد او سونے رشتے دار گن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رغماء
بینہم رحماء بینہم رحماء بینہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صدقے جاواں نبی پاک دے یاران دا تذکرہ اللہ مثالاں دے کے بیان کر دے پہنے اللہ اکبر ہٹ دنیا دار لوگ دنیا دیاں مثالاں دے نے میں صدقے جاواں میرا رب نبی دے یاران دیاں مثالاں بیان کر رہے اپنے قرآن دے اندر اللہ اکبر اللہ فرماندے نے کافران نال لڑن والے تے آپس دے اندر محبت کرن والے رکوع کر دے ویکھو گے سجدے کر دے ویکھو گے اللہ نو راضی کرن واسطے اللہ انہاں دے چہریاں تے انہاں دے متھیاں تے سجدیاں دے نشان داغے روندے نے نظر آندے نے ہن میں جڑی گل سمجھان لگا اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ فرماندے نے ایدی مثال اسی تورات دے اندر تے انجیل دے اندر بھی بیان کر چھڑیے امام محمد بن نصر مروزی رحمہ اللہ تعالی فرماندے نے اے جڑی مثال اللہ تعالی نے قرآن پاک دی سورہ فتح دے اندر بیان کیتی ہے ہذا نعت اصحاب محمد صلی اللہ علیہ وسلم فی الانجیل امام صاحب فرماندے نے اے جڑا اللہ تعالی نے قرآن پاک دے اندر نبی تے یاران دی مثال بیان کیتی ہے اے اللہ تعالی نے تورات دے اندر اصحاب محمد دیاں صفتاں بیان کیتیاں نے اللہ اکبر کی مثال ہے فرمایا قدر ان اخرج شطاہ فآدرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار اللہ فرماندے نے یہ مثال کھیتی دی مثال ہے جدوں اگدی ہے نہ تے کومپل ہویا کر دیے پھر آہستہ آہستہ جناب تھوڑی جی مضبوط ہو جاندی ہے پھر طاقتور ہو جاندی ہے پھر تنے تے جناب پوری جناب طاقتور ہو کے کھڑی ہو جاندی ہے جدوں یہ جناب کھیتی تیار ہو جاندی ہے یہ کھیتی دا پودا تیار ہو جاندے تے اینو لگان والا اینو پانی لان والا یہ دیا بیاری کرن والا اللہ فرماندے نے یعجب الزراع بڑی قابل توجہ بات جوانوں بزرگوں میرے بھائیوں میری ماں بہنوں فیصلہ بادی طالب علم دی بات نو نوٹ کر لینا اللہ دی قسم اللہ نے کمال بیان فرمایا یعجب الزراع جن نے کھیتی لگائی سی جن نے پودا لگایا سی جن نے پودا پک کے تیار ہو جاندے تینو لگان والا خوش ہوندا ہے اللہ اکبر یہ پودا پک کے تیار ہوندے تے لگان والا خوش ہوندے تینو ویکھ کے کافر تے منافق سڑ دے رہندے نے کافر جل دے رہندے نے اللہ اکبر ہن میں تواڈے سامنے یہ بھی بیان کر دیواں سڑدا کون ہے تے خوش کون ہوئے صحیح بخاری دی روایت ہے حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے جس دن نبی پاک نے السلام فوت ہوئے نا اس دن دا واقعہ فجر دی نماز دا ٹائم ہے میرے پیغمبر السلام نے اما عائشہ دے حجرے تو کر کے کپڑا سیڑ تے کیتا نا حضرت صدیق مصلی تے سن تے باقی صحابہ پیچھے صفاں بڑھا کے کھڑے سن تے میرے پیغمبر جدوں ویکھیا مندر نہ اپنے یاراں لو اللہ انج کہہ لو قرآن پاک دی سایت دا ترجمہ بندا پیا یعجب الزراع یعجب الزراع یعجب الزراع میرے پیغمبر نے جدوں مندر ویکھیا فتبسما میرے پیغمبر مسکرائے نے کلے مسکرائے نہیں حدیث دے اندر یضحک دا بھی لفظ آندا ہے میرے پیغمبر مسکرائے بھی نے تے ہنسے بھی نے آپ اکثر مسکرائی کر دے سن ہنسیا بہت کٹ کر دے سن لیکن آج نبی پاک نے اپنے لگائے ہوئے پودے نو تناور ویکھیا تے میرے پیغمبر مسکرا بھی پہنے تے آپ ہنس بھی پہنے
یعجب الذرا صدیق مسلے تے کھڑے نے عمر پیچھے کھڑے نے صدیق مسلے تے کھڑے نے عثمان پیچھے کھڑے نے صدیق مسلے تے کھڑے نے علی پیچھے کھڑے نے صدیق مسلے تے کھڑے نے طلحہ زبیر پیچھے کھڑے نے صدیق پیچھے کھڑے نے دیگر میرے پیغمبر دے صحابہ پیچھے کھڑے نے تے میرے پیغمبر مسکران دے پے نے اللہ نبی پاک خوش ہو گئے نے لیغیظ بہم الکفار صدیق نو ویکھ کے ادوں وی کافر چھڑ دے سن اج وی چھڑ دے نے عمر نو ویکھ کے ادوں وی کافر چھڑ دے سن اج وی چھڑ دے نے عمر نو ویکھ عثمان نو ویکھ کے ادوں وی کافر چھڑ دے سن اج وی چھڑ دے نے علی نو ویکھ کے ادوں وی کافر چھڑ دے سن اج وی چھڑ دے نے امیر معاویہ نو ویکھ کے ادوں وی کافر چھڑ دے سن اج وی چھڑ دے نے انشاءاللہ کافراں قیامت تک سڑ دیاں تے جل دیاں رہنا ہے مومنہ صحابہ دا ذکر کر دیاں رہنا ہے اللہ انشاءاللہ اللہ تو انو سلامت توجہ کرنا حضرات غور کرنا بڑیاں لعنتاں پیریاں نے دن راتی پیریاں نے نہ بھی پائیے تے پھر بھی پیریاں نے اللہ اکبر اللہ صحابہ دا گستاخ اللہ دی قسمیوں دی زندگی دا چین چھن گیا ہے او دی زندگی دا سکون چھن گیا ہے صدیق دا نام لئیے تے سڑ جاندے فاروق دا نام لئیے تے سڑ جاندے عثمان دا نام لئیے تے سڑ جاندے علی دا نام لئیے تے سڑ جاندے اللہ دی قسمیں ہر مومن بندہ صحابہ دا نام سن کے ٹھر دائے اور گستاخ صحابہ سڑ دے تے کوئی سڑ دے تے سڑدا روے کوئی جل دے تے جلدا روے ذکر صحابہ جاری سی قیامت تک جاری روے گا انشاءاللہ اللہ اکبر کرنا ویکھیا نہیں صحابہ تے گستاخ نو کنے دن ہو گئے نے زمین بھی قبول کیتا کنے مہینے گزر گئے صحابہ تے گستاخ نو زمین بھی قبول کر دی وہ گل سمجھ آئی کہ نہیں کنے مہینے گزر گئے نے زمین بھی لبی اے عبرت نبی پاک دے صحابہ دی گستاخی کرن والیاں واسطے عبرت وقت ہن بھی توبہ کر کے صحاب محمد دے نوکر بن جو ورنہ 5-5 6 مہینے تک لاشائیں نہیں تڑپ دیاں رہن گیاں اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دے صحابہ پودا کتنے اللہ تعالیٰ نے صحابہ دی مثال دی تھی پودا بیان کیتا کتنے اللہ تعالیٰ نے درخت بیان کیتا اللہ تعالیٰ نے دوویں چیزاں بیان کرن تو بعد کائنات دے لوگوں دسے جویں درخت پکیدہ ہیں ایویں نبی پاک دے صحابہ بھی پکیدہ نے جویں کائنات دے لوگوں میرے پیغمبر السلام صحابہ نو ویکھ کے خوش ہوندے نے ہر ایمان والا صحابہ دا ذکر سن کے خوش ہوندے آؤ انہاں اصحاب محمد درو ایک پھول جنہاں نو قدر تے فاروق اعظم رضی اللہ خدا نو کیا جاندے انہاں دا تھوڑا جا ذکر کرنا چاہواں گا غور کرنا تو جو کرنا فضائل تے تسی بڑے سندے رہندے ہو ایک دو فضائل بیان کرنے شہادت دا تذکرہ کر کے انشاءاللہ میں اپنی بات اختتام لے کے جانی ہے اور کرے آڈے توجہ کرے آڈے سب تو پہلا عمر دے اسلام دی گل کریے کیونکہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا نو بیان کر دینے صحیح بخاری دی روایت ہے حضرت عبداللہ فرمان دینے ہمیشہ حضرت عمر دی وجہ کر کے اسلام نو عزتاں ملیاں نے اسلام نو مقام ملے ہیں اسلام نو شان ملی ہے آج میں نو عزت ملی میں کلمہ پڑھیا مسلمان ہویا حضرت قاری سیف اللہ توحیدی صاحب بھائی یاسر بٹ صاحب تسی جتنے آ کر کے بیٹھے ہو سانو عزت ملی ہے تے اسلام دی وجہ کر کے ملی ہے ساڈا اعداد ہے اللہ نے سانو اسلام دیاں دولتاں عطا کیتیاں مسلمان بنیاں تے اللہ نے سانو عزتاں عطا کیتیاں نے لیکن عمر میں تیری عظمت تو صدقے جاواں میرے پیغمبر نے کہا تو چکے نے آپ فرماتے نے اللہ
عز الاسلام میں عمر بن الخطاب اللہ عمر دے دے تے اسلام دی عزت بڑھا کے دے دے حضرت عبداللہ بن عباس بھی فرمایا کر دے سن حضرت عمر دی وجہ کر کے اللہ نے اسلام نے عزت عطا کی دی دین دی عزت وقارے میرا سونا عمر جرارے محبت نال بولو بالکل میں چٹ پٹن لگا نواں کلام تواڈی نظر کر لگا ہے دین دی عزت وقارے اسلام دا پیرے دارے جنہ دا ایمان سجا چکے گواہی پاؤ سبحان اللہ ہے دین دی عزت وقارے اسلام دا پیرے دارے ہے سمر نبی دی دعا دا ہے سمر نبی دی دعا دا میرا پیارا عمر جرارے اسلام دی عزت وقارے ہے دین دی عزت وقارے اسلام دا پیرے دارے بڑا بڑا جملہ انشاءاللہ میں یقیناً کہنا اگلے محرم تک تانوں یاد رہے گا کیا کہنے باقی عمر دے تو کیا کہنے باقی عمر دے کیا کہنے باقی عمر دے کیا کہنے باقی عمر دے توڑے عمر نے زور کفر دے توڑے عمر نے زور کفر دے ہے رومی چن چن مارے میرا سونا عمر جرارے ہے دین دی عزت وقارے اسلام دا پیرے دارے ہوندہ بعد نبی کوئی میرے ہوندہ بعد نبی کوئی میرے ہوندہ بڑا وڈا جملہ جے محبت دی گواہی پانی ہے یاسر بٹ صاحب نے بھی موبائل کٹ لیے ایک تواڈی محبت کیپچر ہو جانی چاہی دیئے ہوندہ بعد نبی کوئی میرے سر سیرا سجدہ تیرے ہوندہ بعد نبی کوئی میرے سر سیرا سجدہ تیرے جنوں آنکھیں خود سرکارے میرا سونا عمر جرارے جنوں آنکھیں خود سرکارے میرا پیارا عمر جرارے اے ویکھیا اہل شام اے ویکھیا اہل شام آقا پیدل سوار غلام اے ویکھیا اہل شام آقا پیدل سوار غلام آقا پیدل سوار غلام نبی عمر نے آپ مخارے میرا پیارا عمر جرارے ہے دین دی عزت وقارے میرا سونا عمر جرارے بڑا بدے والا جملہ جن انشاءاللہ تواڈا ایمان ایڈی گرمی جمدر سینے ٹھنڈ پینی جے در کعبے دا کھلوایا در کعبے دا کھلوایا در کعبے دا کھلوایا پرچم اسلام لہرایا در کعبے دا کھلوایا پرچم اسلام لہرایا پہلا رز دیکھن کفارے میرا پیارا عمر جرارے ہے دین دی عزت وقارے میرا پیارا عمر جرارے رب برکت دے میری جان کہہ دو آمین اللہ برکت دے میری جان اللہ برکت دے میری جان ساری زندگی عمر دی شان اللہ برکت دے میری جان ساری زندگی عمر دی شان
لکھا یاروں میں اشارے میرا پیارا عمر جرارے ہے دین دی عزت وقارے میرا سونا عمر جرارے صدقے جاواں قربان جاواں نبی پاک نے اسلام نے دعاواں منگیاں اللہ رب العالمین نے عمر عطا کیتا عمر آئے اسلام دی عزت بن کے آئے اسلام دا وقار بن کے آئے حضرت قاری سیف اللہ توحیدی صاحب حفظہ اللہ انہاں تانوں حضرت عمر دے بڑے سارے فضائل سنائے ہونے نے ایک اور حدیث سناواں تے پھر انشاءاللہ شہادت وال چلنے ہاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے اسلام نے فرمایا عمر تیری زبان تے دل تے اللہ تعالی نے حق جاری کر دیتا ہے اللہ کو اکبر عمر دی زبان بھی گاکیں تے عمر دا دل بھی زبان بھی سچی تے دل بھی سچا کون کہہ رہے ہیں نبیاں دا سلطان کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں سچیاں دا سردار کہہ رہے ہیں نبی پاک فرما رہے ہیں عمر تیرا دل بھی سچا تے تیری زبان بھی سچی یہ دی مثال تو انہوں میں دیما صحیح مسلم دی روایت ایک دن نبی پاک نے اسلام بازار دے اندر چل دے جا رہے ہیں نبی پاک دے ہاتھ دے اندر عمر دا کھاتے تے عمر دی محبت جوش کے اندر آئی کہندے نے سونے ہو میں توڑے نے بڑی محبت کرنا بڑا پیار کر رہا عمر کنہ کو پیار کرنے سونے ہو سارے جان تو ود کے کرنا پر اپنی جان تو ود کے نہیں کر دا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر فرمان دے عمر واللہ نفسی بیادی منو قسم اس رب دی نگاہ دے اندر محمد دی جان ہے انی دیر تک تو کامل مومن نہیں ہو سکتا جنی دیر تک سارے جہان تو ود کے منل پیار نہیں کر لیندا اپنی جان تو ود کے منل پیار نہیں کر لیندا حضرت عمر دی زبان تے جو کچھ سی او کوئی دل دے اندر سی ایتھے ہی کھڑیاں بول کر کے کہندے نے سونیو اج تو بعد سارے جہان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا تے اپنی جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا صدقے جاواں کون فاروق اعظم رضی اللہ خدا نو 10 سال تک خلافت دا دور اللہ دی قسم میں اج بھی کفار غدر تے عمر دے دور دیاں مثالاں دیندے نے کہندے نے اگر 10-20 سال اور عمر اس دنیا تے حکومت کر جاندے تے پوری دنیا تے اسلام دا علم لہرا جاندا پوری دنیا تے اسلام دا جھنڈا لہرا جاندا ایڈا سونا دور گزریے ایڈا پیارا دور گزریے انصاف دے اعتقاد نو پورا کیتا میرے عمر پاک نے رضی اللہ عنہ جناب نبی پاک نے اسلام دے پیارے عمر حج تو واپس آئے نا اللہ کو اکبر اللہ تانوں سانوں سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرمائے اے سیزن تے گزر گئے ہو دے کے کوئی مشکل نہیں آن والے سیزن دے اندر اللہ سی جننے بھی بیٹھے ہیں سانو سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرماؤ اللہ حج آن تو پہلا اپنے بندیاں نو متعدد بار اپنے گھر بیت اللہ دا عمرہ نصیب فرماؤ میرے عمرہ کو حج کر کے واپس آئے نے دین کر کے جناب اللہ دے سامنے گات چکے نے تے دعا کر دینے اللہ ارزقنی شہادتن فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا اللہ سونیا شہادت دی موت چاہی دیئے تے تیرے نبی دے شہر مدینے میں چاہی دی موت بھی شہادت دی تے ہووے بھی نبی پاک دے شہر مدینے میں اوتے تے بندہ ویسے ہی فوت ہو جائے کہ نبی پاک فرماتے نے بھی دے اندر استطاعت ہے کہ میرے جناب شہر مدینے دے اندر فوت ہوئے انہوں چاہیے دے اوتے ہی فوت ہوئے جڑا اوتے دفن ہوئے گا میں محمد قیامت والے دنوں دی ضرور سفارش کر دے مانگا اللہ کو اکبر نصیباں والے جا کے اوتے دفن ہوں دے نے اللہ دی قسم جدوں بھی گالاں دیئے میں نو علامہ احسان لئی ظہیر شہید رحمت اللہ لے یاد آن دے نصیباں دی گل نا مقدران دی گل بمب دھماکہ لاہور ہویا ہے علاج ریاض شہر جمدر ہویا ہے جنادہ مسجد نبی جمدر ہوئے تے تدفین بقیع الغرقت جمدر ہوئی ہے یہ بڑے کرم کے فیصلے یہ بڑے نصیب کی بات اللہ تعالیٰ کو دعا مانگ دیا رہنا چاہیے دے پتہ نہیں کدی دعا کس ٹائم قبول ہو جانی ہے حضرت عمر نے بھی دعاواں کی دیا اللہم ارزقنی شہادتن فی سبیلکا
وجال موتی فی بالادی رسولی کا اللہ موت بھی چاہی دیئے تیرے شہادت دی چاہی دیئے تیرے نبی دے شہر مدینے دندر چاہی دیئے صحابہ کہندے سے عمر کیویں دیاں دعاواں کرنے نبی پاک دے شہر دندر کیویں شہادت دی موت مل سکدی ہے لیکن صدقے جاواں میرے رب دے فیصلے نے اللہ اکبر فجر دی نماز حضرت فاروق اعظم رضی اللہ عنہ خود پڑھایا کر دے اللہ اکبر سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے مسجد نبوی دے امام نے آج لوگ کہندے نے مولویاں دا کی کام ہے سیاست نال سیاست شروع ہی اتھوں ہی اسی اللہ دی قسم اللہ دی رحمت نال سیاست سکھیے تے نبی پاک دے صحابہ تو سکھی 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے مسجد نبوی دے او بولو مسجد نبی دے امام نے سیاست ہوئے پر ہوئے ستھری پاکیزہ سیاست ہوئے جویں میرے میر کر کے گئے نے جویں حضرت علامہ ساجد میر رحمت اللہ علیہ کر کے گئے 3 دہائیاں گزاریاں نے سینٹ دے اندر کسے مائی دے لال دی جرت نہیں کہ کرپشن دا الزام لگا سکے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ سیاست ہوئے پاکیزہ ہوئے صاف ستھری ہوئے جویں دی اج کل ہو رہی ہے نا اللہ تعالیٰ ان دی سیاست تو بچائے اللہ کو حکمرانہ نو غیرت عطا فرمائے حیا نصیب فرمائے جدوں جنگ لگی سی نا اگلے دن ہی پٹرول مہنگا ہو گیا سی ہونا بنائے حرمت کھل گئی ہے پر انہاں نو ہلے تک شرم آئی اللہ کرے آ جائے اللہ کرے انہاں نو شرم آ جائے چاچا شباز شریف کہتے اے پتھر چک لوے ہیں اللہ کرے دعا کرو ہیں پتھر چک لوے ہیں میں نے لگتا پکا پکا ہی رکھ لیا انہیں اللہ ساڑھے حال تے رحم کرے اللہ ساڑھے حکمرانہ نو ہدایت نصیب فرمائے اللہ اکبر اللہ عمر 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے مسجد نبوی دے امام نے اللہ اکبر اللہ غور کرنا بات لمبی نہ ہو جائے ٹائم تھوڑا رہ گیا بات سمیٹنے ہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے عمر نے خلافت بھی کیتی ہے حکمرانی بھی کیتی ہے امامت بھی کیتی ہے تے اپنی رعایت دا خیال بھی رکھے اللہ دی قسمیں میں حدیث پاک دے اندر سیرت دیاں کتاباں دے اندر پڑھے سیدنا عمر دی اللہ عنہ عشاء دی نماز تو بعد این کر کے مدینے دیاں گلیاں دے اندر نکل جاندے ویکھ دے کوئی بھوکا تے نہیں رہ گیا تے جناب اپنی رعایت دی خبر لین تو بعد گھر آج میرے وال ویکھنا بڑی قیمتی گل جے گھر آ جاندے تے پچھلی کو رات دا ٹائم ہو جاندا آپ بھی اٹھ پیندے تے اپنے گھر والے نو فرماندے الصلاۃ الصلاۃ اٹھ جو نماز دا ٹائم ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا قائد یوتھ فورس حضرت مولانا حافظ محسن امیر صاحب حافظ اللہ تشریف لے کے آئے دیگر علماء بھی تشریف لے کے آئے توجہ میرے وال کرو توجہ ہے ماشاءاللہ تھاکتے نہیں گئے میری انہیں سچی گل ہے اللہ دی قسمیں میں اپنے دل دی گل کراں صحابہ دی عظمت دا موضوع ہے پاویں ساری رات میں بیان کراں میں نہیں تھکدا ہے نوکری صحابہ دی نوکری دے اندر مزہ ہی وکھرا ہے چاسی بڑی ہے کدی لے کے ویکھو تے صحیح نوکر بن کے ویکھو تے صحیح رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک دے پیارے عمر رابطہ نو جاگ جاگ کر کے اپنی رعایت دا خیال کر دے پھر گھر چلے جاندے کچھ دیر واسطے آرام کر دے تے پچھلی رات دا ٹائم ہو جاندا تے آپ بھی اٹھ پیندے تے اپنے گھر والے نوں اٹھا لیندے تے کہندے الصلاۃ الصلاۃ نماز دا ٹائم اٹھ جو نماز پڑھ لو نالے نماز دی دعوت دیندے جاندے نالے قرآن پاک دی آیت پڑھ دے جاندے وَأَمُرْ أَخْلَقَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا وَأَمُرْ أَخْلَقَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا عمر پاک راتاں اٹھ کر کے تہجد پڑھن والے امامت بھی آپ کران دے فجر دی نماز بھی آپ آ کے پڑھان دے ایک روایت دے اندر آندے
سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ اکثر فجر دی نماز دے اندر سورہ یوسف دیاں تلاوتاں کریا کر دے. او ویر سونیو ایک روایت دے اندر آندا ہے کوئی بندہ دکھی ہوئے پریشان ہوئے انہوں چاہیے سورہ یوسف دی تلاوت کرے او دا ترجمہ پڑھے او دی تفسیر پڑھے اللہ دیاں پریشانیاں دور کر دیندے. کیونکہ سورہ یوسف دے اندر سیدنا یعقوب علیہ السلام دے دکھاں دا تذکرہ ہے. سیدنا یعقوب علیہ السلام دے دکھڑے بیان ہوئے نے. تے حضرت عمر رضی اللہ عنہ جدو فجر دی نماز پڑھان دے نا تے سورہ یوسف دی تلاوت کر دیاں جدو اس آیا مبارکہ تے پہنچ دینا انما اشکو البصیر وحزنی الاللہ حضرت یعقوب دے جملے نے فرما دے نے اللہ میں اپنے دکھڑے تے اپنے غم تیرے سامنے رکھنا وا. حضرت عمر اس آیت نو پڑھ دے تے سسکیاں لے کر کے رون لگ جاندے. صحابی فرما دے نے آخری صف تک حضرت عمر دیاں سسکیاں سنیا کر دیاں سن. حضرت عمر آج نماز پڑھان واسطے آئے نے فجر دی اینج کر کے صفاں درست کر دتیاں. میرا عمر مصلی تے کھڑا ہویا ادھر میرے ول دھیان کریا دے. آج تک کسے دی جرت نہیں ہوئی میرے عمر دے سامنے آ کے عمر دا مقابلہ کر سکے. دشمن نے جدوں بھی وار کیتا ہے چھپ کے کیتا ہے کدی جرت ہے میرے عمر دا مقابلہ کر سکے. عمر تے ہوئے جدے بارے نبوت والی زبان نے فرمائے عمر میں نو قسم نے اللہ دی جدے غت دے اندر محمد دی جان ہے تو جیسے رستے تے چلنے اور رستہ شیطان بھی چھڑ دیندہ ہے. کسے کافر تے منافق دی کی جرت ہے میرے عمر دا مقابلہ کر سکے. ایک بے ایمان نے جناب ممبر دے پچھے چھپے ادھر میرے عمر مصلی تے کھڑے نے قرآن پاک دی تلاوت شروع کیتی ہے قرات شروع کیتی ہے. اللہ اکبر انہیں حملہ کیتا ہے زیر ناف حملہ کیتا ہے. میرے عمر زمین تے گر لگے نے اج گردیاں حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ دا بازو پکڑے تے مصلی تے کھڑا کر دیتا ہے. واہ عمر میں صدقے جوان جان دی واری بھی اپنے نبی دی امت دی نماز نو ضائع نہیں ہون دیتا. اللہ اکبر. اس بے ایمان نے ایڈ کر کے صفاں چیرن دی کوشش کیتی ہے لیکن صحابہ دی صف بندی ایڈی مضبوط سی اے جناب صفاں کراس نہ کر سکیا. 7 اور صحابہ نو نے شہید کیتا 10 صحابہ نو زخمی کیتا. میرے عمر بھی زخمی ہو گئے. آخر بے ایمان خود ہی اپنے آپ نو مار کر کے ہلاک کر لیندے خودکشی کر لیندے. اللہ اکبر. اگر تواڈی توجہ ہے تے میں ایک گل سمجھاواں اس دور دا عمر دا گستاخ بھی اپنے آپ نو مار دا نظر آندے اج دا گستاخ بھی اپنے آپ نو سینہ کٹ دا نظر آندے وال کھچ دا نظر آندے چہرہ پٹ دا نظر آندے. اے تے تو پتہ چل دے عمر دے گستاخ نو چین مل سکدا عمر دے گستاخ نو سکون مل سکدا. قیامت تک جی پٹ دا رہے گا تے مردا رہے گا تے جلدا رہے گا تے سڑدا رہے گا. کیونکہ اللہ فرماتے نے یعجب الذرا یعجب الذرا یعجب الذرا لیغیظ بہم الکفار لیغیظ بہم الکفار. کدی فیس بک تے عمر دا نام لکھو تے تھلے جناب سڑن والے آ جاندے نے تے صحابہ دی عظمت بیان کرو کوئی اشعار لگے ہون تے تھلے سڑن والے آ جاندے نے. تے صحابہ دی عظمت بیان ہوندی ہے حضرت عمر دا تذکرہ ہوندا ہے تے ٹیوں ٹیوں کرن واسطے نیچے آ جاندے نے. اودوں وی سڑ دے جن تے اج وی قیامت تک سڑ دے رہن گے تے انشاءاللہ صحابہ دے نوکر صحابہ دا ذکر کر دے رہن گے صحابہ دے نوکر صحابہ دا ذکر کر دے رہن گے. ایک واری تسی بھی میرے نال بولو نا تاکہ تواڈا بھی حساب پوے. صحابہ دے گستاخ سڑ دے رہن گے صحابہ دے نوکر صحابہ دا ذکر کر دے رہن گے صحابہ دے نوکر صحابہ دا ذکر کر دے رہن گے. کر لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ گھسی رونق بہار. وہ تواڈے چہریاں تے بھی باہر ہے کھچ کے کو سبحان اللہ.
تھکتے نہیں گئے تھے کیوں جی زور سے تکبیر کر لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار کر لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار صدیق دی صداقت اقرار کر لے عمر بغادر جرار من لے علی عثمان دا وی بن خوبدار علی عثمان دا وی بن خوبدار کر لے آقا دے صحابہ نال پیار شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا علی نال پیار ویکھ ابن عفان دا علی عثمان دوویں پکے ہیں یار اوے علی عثمان دوویں پکے ہیں یار کر لے آقا دے صحابہ نال پیار جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں گک بی بی فاطمہ دا کھایا ہے انہیں کیویں گک بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بن بنگیاں میں چوڑا نہ مار اے بندہ بن کالیا تو چوڑا نہ مار بندہ بن موزیا تو چوڑا نہ مار کر لے آقا دے صحابہ نال پیار نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے عمر گردیاں گردیاں سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ مصلی تے کھڑا کر دیتا اس بے ایمان نے ابو لولو فرود مجوسی نے اللہ اکبر خود لیے تے جناب ذلت دی موت کتے دی موت مر گیا ہے میرے پیغمبر دے پیارے عمر نو اٹھایا گیا او دعاواں قبول ہو گیا عمر نے دعا کی سی اللہ شہادت دی موت نبی دے شہر دے اندر اللہ فرما دے نے اوے میرے سونے عمر میں تینو شہادت دی موت بھی دواں گا تے نبی دے شہر مدینے تے دواں گا نبی دی مسجد نبوی وچ دواں گا نبی دے مصلی تے دواں گا اللہ اکبر میرے عمر پاک نو اٹھایا گیا کار جایا گیا دسیا گیا فلاں مجوسی نے تواڈے تے حملہ کیتے فرماندے نے اللہ تیرا شکر ہے میرے تے حملہ کرن والا کو مسلمان نہیں سی اللہ اکبر بات دی سیرت نگاراں تے مورخین لکھے 27 ذوالقعدہ نو 26 ذوالقعدہ نو حضرت عمر رضی اللہ خدا نو تے حملہ ہویا 3 یا 4 دن میرے عمر اینج کر کے جناب سے زخمی حالت دے اندر رہے یکم محرم الکرام آئینا سیدنا فاروق اعظم رضی اللہ خدا عنہ نے غور کرے آج 5-7 منٹ دے اندر میں باس بیٹن لگیا ہوں حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ خدا عنہ بلایا فرماندے نے بیٹا جا ماں عائشہ نو جا کر کے میرا سلام عرض کرنا تے پیغام عرض کرنا ماں جی عمر چاندے نے حضرت ابو بکر دے قدماں دے اندر دفن ہونا اللہ اکبر تے پتر جا کے ماں عائشہ نو یہ نہیں کہنا کہ امیر المومنین نے بھیجیے بلکہ جا کے کہنے مینوں عمر نے بھیجیے سیدنا حضرت عبداللہ چل دے اماں جی دے دروازے تے پہنچے نہ دستک دیتی اجازت لے کے اندر داخل ہے اماں جی میں عمر دا بابا جی دا پیغام لے کے آیا تے حضرت عبداللہ نے ویکھیا حضرت عبداللہ دے جان تو پہلا ماں عائشہ صبح کھاندیاں پیاں نے اماں عائشہ دیاں اکھاں وچ آنسو نے حضرت عمر دے زخمی ہون دی وجہ کر کے کہن لگے اماں جی بابا جی کہہ رہے نے میں نبی پاک دے ابو بکر دے قدماں دے اندر دفن ہونا چاہنا اگر اجازت ہے تے ماں جی رو کر کے فرماندیاں نے عبداللہ یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر عمر نے میرے تے ادوں احسان کیتا ہے جدوں لوگ میرے تے گلاں کردے سن عمر نے میرے نال نیکی کیتی ہے جگہ میں اپنے واسطے رکھی سی لیکن عمر دے نام وقف کر چھڈی ہے اللہ اکبر یہ جگہ پتہ کیڑی جگہ ہے جدے بارے نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ یہ جگہ جنت دا ٹکڑا اللہ اکبر اما عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا
پچھلے جمعے والے دن میں جملے پڑھے نے پورے پاکستان دے اندر گونجدے پے نے اج تانوں سنا لگا اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا دتھے آ کے نوری سلامی کریں دیں اما شاد دا خجرا ماں دے روحانی بیٹے بیٹھے ہو را محبت دا ثبوت دیو نا اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا میرا دل کر دے اپنا سارے رڑ کے پڑھئے اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا اما شاد دا خجرا ہے جنت اللہ سونے جڑے پڑھ دے پہنے ریاض الجنت دے نوافل نصیب فرما اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا دتھے آ کے نوری سلامی کریں دیں ادب دا مقامے ادب وچ گرانا ادب دا مقامے ادب وچ گرانا ادب دا مقامے ادب وچ گرانا اس در دی شاوی غلامی کریں دیں اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا بڑا پیار والا جملہ اما خاتوں خمدہ میں مانا دساواں اما خاتوں خمدہ میں مانا دساواں ازواج نبی سب ساڈیاں ماواں دے تواڈیاں بھی ماواں نے تے اچھی کو سبحان اللہ اما خاتو خمدہ میں مانی دساواں ازواج نبی سب ساڈیاں ماواں حیا کر ملنگا حلالی دا کم نہیں حیا کرے او جہلا حلالی دا کم نہیں ماواں دے شکوے حرامی کریں دیں اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا میں تھوڑا جا خور اضافہ کیتا اور جتھے جبریل لے کے وہی آندہ رہا پھر کو سبحان اللہ جتھے جبریل لے کے وہی آندہ رہا جتھے جبریل لے کے وہی لے کے آئے اور جتھے جبریل وہی لے کے آئے جتھے جبریل وہی لے کے آئے ابو بکر و عمر رب اوتھے سلائے انہاں دی محبت ساڈا ایمان انہاں دی محبت ساڈا ایمان صحابہ دا خیاب بس خلالی کریں دیں اما شاد دا خجرا ہے جنت دا ٹکڑا نبی پاک نے سلام دے پیارے عمر یکم محرم الحرام اس دنیا تو ریلت فرما گئے تے جان تو پہلا فرما دے بیٹا ایک باری پھر میری چار پہلے جا کے اما عائشہ دے دروازے تے کے رکھ دینا اگر اما دی اجازت دے دین تے پھر مینوں اما عائشہ دے خجرے دے اندر صدیق دے پہلو دے اندر دفن کر دینا اگر اجازت نہ ملے تے بقیع دے قبرستان دے اندر دفن کر دینا اللہ اکبر اے نبی پاک نے سلام دے پیارے عمر لو ماں عائشہ دے دروازے تے لے جایا گیا اجازت لے کے جندر لے کے پہنچنا بخاری دی حدیث آخری گل میں گل مکا دین لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما عبداللہ بن عباس کون نے نبی پاک دے کون نے نبی پاک دے چاچے دے بیٹے نے سیدنا حضرت عبداللہ بن عباس فرماندے نے
حضرت عمر دی چار پائی پئی سی تے لوگ حضرت عمر واسطے دعاواں کر رہے سن تے اس سے دوران نہ میں بھی لوگاں دے اندر موجود ساں. ایک بندہ چلدا آیا میرے کندھیاں تے انہیں ہاتھ رکھ لیا. جب میں مڑ کے ویکھیا نا وہ پتہ کون سی؟ سیدنا علی رضی اللہ تعالی عنہ. فرمان لگے عمر اللہ تیرے تے رحمت فرمائے. اللہ اکبر. اللہ اس تو تیرے جان تو بعد مینوں دنیا تے ایسا کوئی بندہ نظر نہیں آندا جہدے نال میں محبت کراں. بخاری دے الفاظ نے فرماندے نے تیرے جان تو بعد مینوں کوئی ایسی ہستی نظر نہیں آندی جہدے نال میں محبت کراں. وجہ کیا ہے؟ عمر تے کہ نبی پاک دے صحابی نے، دوسرے علی پاک دے دماد نے. سیدنا علی دے کی نے؟ دماد نے رضی اللہ تعالی عنہ. تے اگلی گل پتہ کی فرماندے نے؟ فرماندے نے عمر مینوں یقین سی کہ اللہ تینوں تیرے ساتھیاں دے نال ملا دے گا. اللہ تینوں تیرے ساتھیاں دے، اے بخاری پاک دے الفاظ نے. فرماندے نے علی پاک فرماندے نے عمر مینوں یقین سی اللہ تینوں تیرے ساتھیاں دے نال ملا دے گا کیونکہ میں نبی پاک دی زبان وچوں اکثر سنے. آپ فرمایا کردے سن میں اور ابو بکر و عمر فلاں جگہ تے گئے، میں اور ابو بکر و عمر فلاں جگہ تو آئے، میں اور ابو بکر و عمر فلاں جگہ تے داخل ہوئے. عمر مینوں یقین سی اللہ تینوں تیرے ساتھیاں ملا دے گا. اللہ دی قسمیں علی پاک دی گل بھی سچی ہوئی. جتھے میرے محمد پاک لیٹے نے، جتھے ابو بکر لیٹے نے، نال حضرت عمر بھی لیٹے نے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اے عمر پاک و عمر نے جنہاں نو اللہ تعالی نے ایسیاں شاناں عطا کیتیاں، پتھر دا تکیہ بڑھا کے، پتے دے بستر بڑھا کے مدینے دی دھرتی تے لیٹ ہویا کردے سن. کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر بیٹھ کر کے ڈریا کردے سن، کمبیا کردے سن. اور اللہ دی قسمیں اج بھی عمر دا نام سن کے کفر لرز جاندے، کفر ڈر جاندے، کفر کم جاندے. او دی وجہ ہے باقی لوگ آئے کلمہ پڑھیا، اسلام دی وجہ کر کے عزت پائی. صدقے جامع عمر آئے، عمر دی وجہ کر کے اسلام نے عزت پائی. اللہ اس پاک ہستی دا احترام کرم دی توفیق عطا فرمائے. اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے. کوشش کیتی ہے میں اختصار نال بیان کراں، جو بھی بیان ہویا اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ اج دی اس محفل نو، اس بزم نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جنہ بھائیاں اج دے اس پروگرام دا اہتمام کیتا، جنہ بھی ساڈا لیا، اللہ سب دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. محترم بھائی یاسر بٹ صاحب انہاں واسطے خصوصی دعا کرنی، اللہ رب العالمین انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. یوتھ فورس دے قائدین تشریف لے کے آئے، مرگی جمعیت اہل حدیث دے علماء تشریف لے کر کے آئے. اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. انشاءاللہ 5 محرم الحرام منٹ گمری بازار دے اندر عظیم و شان سالانہ خلافت راشدہ کانفرنس ہو رہی ہے. ماشاءاللہ تسی جان دے ہو ساڈے فیصل آباد، ایک منٹ صبر کر لو. انشاءاللہ اے ساڈے فیصل آباد دی تاریخی کانفرنس سے 35ویں سالانہ کانفرنس ہے. جویں آج یکم محرم الحرام نو آئے ہو انشاءاللہ اتھے بھی پہنچو گے، سارے ساتھی پہنچو گے، بر وقت پہنچو گے انشاءاللہ. صحابہ نال محبت دا لا کھولو ذرا کہ 5 محرم، اچھا یہ 5 لکھے ہے، تسی 4 کہہ رہے جے کیوں جی؟ اچھا 5 محرم یعنی اگے بھی 5 محرم نو ہوندی نا جی، انگریزی تاریخ دا تے کوئی لحاظ نہیں ہوندی. انشاءاللہ 5 محرم الحرام بعد نماز عشاء سالانہ عظیم و شان صحابہ اہل بیت دے نوکراں دی خلافت راشدہ کانفرنس، جس کے اندر حضرت قاری صہیب احمد میر محمدی صاحب، حضرت علامہ عبدالرشید حجازی صاحب، شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، حضرت مولانا رانا محمد شفیق خان پسروی صاحب، دیگر علماء کرام خطابات فرمان گے. اور قائد پنجاب حضرت مولانا صاحب زادہ شیخین توحیدی صاحب بھی خطاب فرمان گے. انشاءاللہ پہنچو گے سارے. اسی طرح انشاءاللہ 9 محرم الحرام جمعرات والے دن مرکز الخیر اہل حدیث اسماعیل گرین سی بلاک دے اندر عظیم و شان عظمت صحابہ و اہل بیت اعظام
رضوان اللہ علیہ مجمعین کانفرنس ہو رہی ہے جس کے اندر شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، فضیلت الشیخ حضرت مولانا علامہ عبد المنان راسخ صاحب بلبل قرآن خطیب پاکستان، حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب، اور عظیم سکالر حضرت علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب، خطیب اسلام مولانا قاری محمود الحسن ساکی صاحب اور علامہ شیخین توحیدی صاحب، دیگر علماء کرام خطابات فرمان گے۔ 9 محرم الحرام بعد نماز مغرب مرکز الخیر انشاءاللہ آؤ گے؟ میں تو اڈا میزبان ہوں گا، آؤ گے انشاءاللہ؟ انشاءاللہ 10 محرم فلسفہ شہادت، ماشاءاللہ یہ بھی ساڑی فیصل آباد دی تاریخی کانفرنس ہے جس دے اندر مولانا قاری محمد الیاس مدنی صاحب، خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب، اور جی بس بس 2 خطیب، اچھا دیگر علماء کرام، پروفیسر سعید احمد چنوٹی صاحب اور دیگر علماء کرام خطابات فرمان گے۔ ان کانفرنساں دے اندر شرکت کرن دا مقصد ہے کہ لوگاں نو پیغام دینا ہے کہ صحابہ دے نوکر زندہ ہو، ماشاءاللہ ہاتھ چوک کے جواب دیو، زندہ ہو۔ خلافت راشدہ 5 محرم آؤ گے؟ 9 محرم الحرام مرکز الخیر دے اندر آؤ گے؟ 10 محرم الحرام فلسفہ شہادت کانفرنس تے آؤ گے؟ اللہ تواڈی ساڈی محبت قبول فرمائے، مل بیٹھنا قبول فرمائے۔ پیارے بھائی رانا محمد اسلم صاحب، اللہ انہاں دی محبت قبول فرمائے، انہاں دی رزق مال جان دے اندر برکت عطا فرمائے۔ آج نظر نہیں آ رہا کہ لگتا چھپ کے ہی بیٹھے نے، اللہ تعالیٰ محبت قبول فرمائے۔ اسی طرح دیگر جتنے بھی احباب تشریف لے کے آئے اللہ سب تے اپنی خاص رحمتاں برکت۔ ٹھیک ہو جی، اللہ خیر کرے جی، الحمدللہ۔ اللہ ہلکا مولانا رفیق مدن پوری صاحب دی نا اج یوتھ فورس دے نوجواناں دی نا یونٹ سازی ہے تے قائدین آئے نے یوتھ فورس والے دے ماشاءاللہ جڑے یوتھ فورس دے جوان نے عشاء دی نماز ادا کرنی، نماز ادا کر کے سارے ساتھی تشریف رکھن۔ اہل حدیث یوتھ فورس سٹی دے صدر حضرت حافظ محسن حمید صاحب اور جنرل سیکرٹری حافظ ابو ہریرہ سلفی صاحب تشریف فرمانے۔ اسی طرح محترم پروفیسر عمر سعید صاحب تشریف فرمانے، دیگر علماء اور یوتھ فورس دے قائدین تشریف فرمانے، سارے ساتھی نماز ادا کر کے تشریف رکھنا۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمتاں برکتاں نزول فرمائے۔ حاجی احسان صاحب، ہاں والدین واسطے صحت تندرستی، نمازی رات جڑے فوت ہو گئے انہاں واسطے کوئی جواب میری والدہ واسطے، حاجی احسان بٹ صاحب انہاں دے والدین واسطے دعا کرو اللہ تعالیٰ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرمائے۔ محترم بٹ صاحب انہاں دے والدین اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، وانت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ پاک ساڈا سارے دا مل بیٹھنا قبول فرما، یا اللہ ساڈے سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ ساڈے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پاک ساڈے بیماراں نو شفا عطا فرما، میرے اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما۔ یا اللہ اس محلے دے اس مسجد دے جتنے بھی معاہدین اس دنیا تو چلے گئے میرے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنا، میرے اللہ سب دیاں قبراں نو تا حد نگاہ فراق فرما، میرے اللہ سب دیاں قبراں نو کروڑ جنت الفردوس دے اندر اللہ انہاں نو جگہ عطا فرما۔ اے میرے اللہ جنہاں دے والدین بیمار نے انہاں نو شفا عطا فرما۔ محترم احسان بٹ صاحب اللہ انہاں دے والدین نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ بھائی یاسر بٹ صاحب اللہ انہاں دے والدین دی مغفرت فرما، میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، آباد کرنے والیاں دے گھراں نو آباد فرما۔ مسجد دی انتظامیہ، نمازی، جماعتی احباب، مسجد دے خطیب حضرت قاری سیف اللہ توحیدی صاحب انہاں دی محنت اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اللہ جویں تیرے بندے اتھے کٹھے ہاں اللہ کل قیامت والے دن اپنے نبی دے عہدے کوثر تے کٹھے ہاں فرما، آپ دی قیادت دے اندر یا اللہ کٹھے ہاں جنت دا داخلہ نصیب فرما۔ اے میرے مالک
اپنی رحمت نے اپنے مقروض بندیاں دے قرضے اتار دے، بے اولاداں نوں نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ کئی تیرے بندے بندیاں مدتاں تو بیمار نے، اللہ اپنی رحمت نے شفا عطا فرما۔ یا اللہ انہاں گولیاں انجیکشناں پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والا ہے، یا اللہ بیماراں نوں شفا عطا فرما۔ ساڈے بڑے ہی پیارے بھائی حاجی امین انصاری صاحب، اللہ انہوں نے شفا کامل عاجلہ عطا فرما۔ اللہ انہاں دیاں تمام روحانی جسمانی بیماریاں رفع فرما۔ اللہ صحت ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ آج دی گفتگو دے اندر میں طالب علم نے جو سبق سنایا ہے، جو اچھا ہویا تیری رحمت نال ہویا ہے، جو کمی کوتاہی ہوئی ہے ساڈی طرف ہوئی ہے، یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنا۔ محترم مولانا مصدق صاحب اللہ انہوں نے صحت عطا فرما، اور بھی بڑے سارے دوست احباب، اللہ میں سارے دے نام نہیں آندے، انہاں دے ناماں دا بھی تنوں پتہ ہے، انہاں دے دل دیاں نیک مراداں دا بھی پتہ ہے، سب دیاں نیک مراداں پوریاں فرما۔ یا اللہ اس ادارے دے اندر جتنے بھی بچے حفظ کر رہے ہیں، اللہ انہاں دے سینے اپنے قرآن واسطے کھول دے، اللہ انہاں بچیاں نو اپنے دین واسطے قبول فرما لے۔ یا اللہ جڑے تیرے بندے تیرے اس دینی ادارے واسطے اپنے رزق حلال وچوں خرچ کر دینے، اللہ بدلے دے اندر لکھاں کروڑاں ارباں خرباں عطا فرما، جنت دیاں کوٹھیاں تعمیر فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔